میں تے مدینے اندر نظر مارا نا 12 ربیع الاول دا دن اللہ دے پیغمبر دنیا تو گئے سیدہ فاطمہ الزہرا دی اکھاں اندر آنسو نے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دی اکھاں اندر آنسو نظر آ رہے نے ابو بکر صدیق دی اکھاں اندر آنسو نظر آ رہے نے پیاری عمر دیاں لتاں جسم میرے پیغمبر دے صحابی دا قاصر ہو گیا ہے آپ نہ جسم اپنی لتاں تے نہ کھلار سکے میرے پیغمبر دی وفات دی خبر سن کے اینا پریشان ہوئے حسن تے حسین رو رہے نے حضرت علی رو رہے نے حضرت عثمان رو رہے نے یا نبی پاک دی زندگی اندر سبھی پاک دیاں 3 بیٹیاں فوت ہو گئیاں نبی پاک دی زندگی اندر نبی پاک دے 3 بیٹے فوت ہو گئے جدو اللہ پاک دے پیغمبر دنیا تو گئے تے صرف سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا باقی رہ گئیاں نبی پاک تو بعد 6 مہینے زندہ رہیاں ایک دن بھی مس نہیں کرائیاں یار تو تے بڑا خوش نظر آئے 12 ربیع الاول دا دن ہوئے اس پیغمبر دا جلوس بھی نکالے کوئی محبت دا طریقہ نبی پاک تو ثابت نہیں محبت دا طریقہ قرآن دیتی سپارہ تو ثابت نہیں محبت دا طریقہ صدیق تو ثابت نہیں بات مختصر کریے نبی پاک دے صحابہ تو ثابت نہیں امام بخاری تو ثابت نہیں امام مسلم تو ثابت نہیں امام ترمذی تو ثابت نہیں امام ابو داؤد تو ثابت نہیں انجدہ خوشی دا دن منانا امام ابو حنیفہ تو ثابت نہیں امام شافعی تو ثابت نہیں امام جعفر تو ثابت نہیں یار تیرے امامہ تو ثابت نہیں دا پھر جس بات دی خوشی پہ کرنا ہے ایتے وفات دا دینے پر نبی پاک دے دنیا تے آن دی کنو خوشی نہیں دی اگر نبی پاک دے دنیا تے آن دی خوشی انج منائی جان دی سونے پیغمبر اپنی زندگی اندر ضرور دس کے جان دے یاروں میں سوال کرنا چاہنا محبت برا پیغام دینا چاہنا میرے پیغمبر نے اپنی پوری زندگی اندر انج 12 ربیع الاول دا دن منان دا حکم نہیں دیتا پر آج تم کیوں منا رہے ہیں اگر آج تم منائیں دا تے سمجھ لانا نبی پاک نالے محبت دا طریقہ کوئی نہیں دا مدینے اندر نبی پاک دی بیٹی پاک دی وفات اندر ہو رہی ہے تے تینوں جشن دی سجی ہے تو جلوس پہ کڑنا ہے تو ون سمنے کھانے پہ تقسیم کرنا ہے پر افسوس والی بات ہے اہل حدیثوں تو اس بات دے مبارک بات دے حقدار ہو تو ہاڑی ازواج باہر نکلے پردہ کر کے نکلے باحیا طریقے نال نکلے دین دی تبلیغ لی نکلے باعزت طریقے نال نکلے 12 ربیع الاول دا دن آئے میں مسلمانہ دی ایسی عورتاں بھی ویکھاں جڑیاں تبلیغ بھی کرن میک اپ کر کے کرن ایک شریعت تو ثابت ہے یا ثابت کرو یا اپنے دین حق تے ڈٹ کے رہو یا پیغمبر دی سیرت تو صحیح معنی اندر سبق حاصل کرو یا امتی صحیح معنی اندر سناؤ اے امتی اسلام دا کوئی فائدہ نہیں دا اے عاشق رسول صدان دا کوئی فائدہ نہیں حضرت صاحب انج دا ثواب نہیں ملے گا اور حق دے لا الہ الا اللہ پڑھیا تے پیغمبر دی سیرت تو سبق حاصل کرو اللہ پاک دے پیغمبر دی پوری زندگی تو اے بات انج ثابت ہی نہیں دی چڑیاں لگائیاں جان جلوس کڈے جان حضرت صاحب اللہ مینوں تینوں صحیح معنی اندر دین حق نو سمجھن دی اور پہچانن دی توفیق عطا فرمائے